حضرت نبی علیہ السلام جدو معراج تو آپ واپس آ رہے سن تے 7ویں آسمان تے حضرت ابراہیم نال ملاقات ہوئی. جدو حضرت ابراہیم نال ملاقات ہوئی نا تو نبی علیہ السلام نو حضرت ابراہیم عرض کرن لگے کہ یا سیدی یا رسول اللہ تسی زمین تے جا رہے ہو تے میری امت نو اپنا میرا سلام آکھیا جی, میری امت نو میرا سلام دیا. دوجی جیڑی گل آکھی نو تسی کونو آندے کون بھی نہیں بولے دوجی جیڑی گل آکھی وہ آکھیا کہ میری امت نو اپنی امت نو جا کے اے آکھیا دے یا رسول اللہ کہ درخت جڑے نے درخت وہ اپنے جنت چلوان. تو نبی علیہ السلام نے سوال کیتا کہ اے ابراہیم پیارے کیویں درخت لان, میری امت کیویں جنت درخت لاوے؟ تو رسول اللہ نو حضرت ابراہیم عرض کرتے نے یا سیدی یا رسول اللہ تھوڑی امت ایک باری سبحان اللہ آکھے تے اللہ جنت درخت لا چھڑتا ہے. اچھی بولو